بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم۔ اب آپ کے سامنے خطاب کے لیے دعوت دیتا ہوں بلبل قرآن حضرت مولانا فضیلت الشیخ قاری محمد بن یامین عابد صاحب آفو کاڑا۔ وہ آپ کے سامنے انشاءاللہ جاندار شاندار خطاب فرمائیں گے۔ سب بھائی بڑی توجہ سے سماعت فرمائیں، بہت دور کا سفر کر کے ہمارے مہمان ہیں، اللہ تعالیٰ ان کا آنا قبول فرمائے۔ اب آپ کے سامنے بلا تاخیر خطاب فرماتے ہیں حضرت مولانا قاری محمد بن یامین عابد حافظہ اللہ تعالیٰ۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمدللہ علی نعمه الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم، العلماء ورثة الأنبياء۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين۔ دن وانگوں روشن راتاں ہیں، کڈا صاف کردار نبی دا، میاں عابد تیرا رب راکھا، اور بھی لالو کچھ لانا ہے۔ میاں عابد ماشاءاللہ۔ دن وانگوں روشن راتاں ہیں،
کڈا صاف کردار نبی دا میاں عابد تیرا رب رکھا تو کر اعتبار نبی دا تے سارے جگ وچ چمکاں ماردا ہے ہر ہر لشکار نبی دا تے اس دل نو چیر کے سٹ دئیے جے دے وچ نہیں پیار نبی دا ماشاءاللہ کیا بات مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک جدو بھی اپنے بندیاں تے کرم فرماندے نے تے اللہ پاک دے کرم دیاں تین صورتاں ہوندیاں نے نمبر ایک یا اللہ پاک اپنے بندیاں تے رحمت کر دینے نمبر دو یا اللہ پاک اپنے بندیاں تے انعام فرما دینے اور نمبر ترے یا اللہ پاک اپنے بندیاں تے احسان فرما دینے رحمت انعام اور احسان اللہ پاک دے کرم و فضل دیاں اے تینی صورتاں نے اگر اسی قرآن پاک نو نبی پاک علیہ السلام دی حب اندر مگن ہو کے پڑھئے تے پھر یہ سمجھ آندہ ہے کہ اللہ پاک نے اپنے نبی نو ساڑھے واسطے رحمت بھی بنایا ہے انعام بھی بنایا ہے اور احسان بھی بنایا ہے نبی پاک اللہ پاک دی رحمت بن کے آئے اے دی دلیل کی اے دی دلیل وما ارسلناک الا جڑا بولے ہو دیتے رحمت ہوئے وما ارسلناک الا رحمت للعالمین نبی پاک علیہ السلام اللہ پاک دا انعام بن کے آئے اے دی دلیل کی اے دی دلیل آئے تے کہ وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا نبی پاک علیہ السلام اللہ پاک دا احسان بن کے آئے اے دی دلیل کی اے دی دلیل قرآن پاک دی اوہی آیہ مبارک ہے جڑی اے ہونے تھوڑی دیر پہلا میں تو آڈے سامنے ابتدائی خطبے دے اندر تلاوت کی تھی بس قرآن پاک دی اس اکو آیت دا ترجمہ اور اے دی تھوڑی جی تفسیر تو آڈے سامنے ذکر کر کے تے تو آڈے کو اجازت چاہواں گا اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریانو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ البتہ تاکہ اللہ پاک نے احسان فرمایا سیال گوٹیو ایک انعام ہندہ ہے ایک احسان ہندہ ہے انعام چھوٹا ہندہ ہے احسان بڑا ہندہ ہے انعام کنوں کہیں دینے تے احسان کنوں کہیں دینے میں دوماں دے درمیان تانوں فرق دس جاواں حضرات محترم انعام کنوں کہیں دینے ہاتھ اللہ پاک دا انعام ہے اکھاں اللہ پاک دا انعام نے اے انسان دا بدن اللہ پاک دا انعام ہے اللہ پاک نے زبان دیتی اللہ پاک دا انعام ہے اللہ پاک نے انسان نو پورا وجود عطا فرمایا اللہ پاک دا انعام ہے ایک مقام تھے اللہ پاک نے اپنے انعامات دی ایک پوری فہرست بیان فرمائی فرمایا الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان اللہ تطغوا فی المیزان واقیموا الوزن بالقسط ولا تخسروا المیزان والارض وضعها للانام فیہا فاکہۃ والنخل ذات الاکمام والحب ذو العصف والریحان فبأي آلاء ربكما تكذبان بے شمار نعمتاں اللہ پاک نے بیان فرمائیاں سورج بھی اللہ پاک دا انعام ستارے بھی اللہ پاک دا انعام چن بھی اللہ پاک دا انعام اکھاں بھی اللہ پاک دا بڑا بڑا انعام ہے اگر ایک آنکھ ضائع ہو جائے ایک آنکھ وچوں دسنا بند ہو جائے دنیا دا کوئی بندہ اکھاں دی بنائی واپس لٹا سکدا اکھاں دی بنائی واپس نہیں لٹا سکدا ایک جھٹکا جا بندہ سادہ جا گل کردا ہے پر گل بڑی پیاری کردا ہے فرماندے نے قدرت والوں ایک کھو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈھانی دنیا دے پیران دا لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گردہ چیلا پھر زور لگاوے اکیلا اکیلا کدی بن نہ سکے گا ایک آنکھ دا ڈیلا
जे नकली ढिला कोई बना भी दवेगा ओदे नाल कुछ भी नजर नहीं पवेगा बनावन वाला फिर भी कीमत लवेगा जिन्हें तैनू सब कुछ मुफ्त विच अताया तू एहसान ओदे दा की मुल पाया अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा आख अल्लाह पाक दा इनाम है ते एहसान किनू कहते ने तवज्जो करना आख अल्लाह पाक दा इनाम है रोशनी अल्लाह पाक दा एहसान है आख इनाम है रोशनी अल्लाह पाक दा एहसान है आख उदों तक कम करेगी जदों तक रोशनी होएगी जदों रोशनी मुक जाएगी आख कम करना बंद कर देगी बतौर तजर्बा आपां सारियां लाइटां बंद कर देने रोशनी दे तमाम तर जरिए बंद कर देने मुकम्मल अंधेरा हो जाए ए जिन्ने बंदे इत्थे बैठे ने मेरे ते तुहाडे चो किसी बंदे नू नज़र नहीं आएगा क्यों नज़र नहीं आ रहा अखां मौजूद ने रोशनी कोई नहीं इनाम मौजूद है एहसान कोई नहीं इस वास्ते आखिया है इनाम छोटा हुंदा है एहसान बड़ा हुंदा है हुण तवज्जो करना दराओ हज़रात दी वकार अल्लाह पाक ने जिवें इंसान दे चेहरे ते दो अखां लगाइयां इवें अल्लाह पाक ने इंसान दे दिल दियां भी अखां बनाइयां जो बंदा इन्हां अखां नाल वेखदा है ओनू बसारत कहंदे ने जो बंदा दिल वालियां अखां नाल पहचानदा है ओनू बसीरत कहंदे ने बसारत गलत हो सकती है बसीरत गलत नहीं हो सकती बसारत धोखा खा सकती है बसीरत धोखा नहीं खा सकती हज़रात मोहतरम जिवें इंसान दे चेहरे ते लगियां दो अखां नू रोशनी दी जरूरत है इवें इंसान दे दिल वालियां अखां नू भी और रोशनी दी जरूरत है ए जड़ियां चेहरे ते अखां लगियां ने इन्हां दी रोशनी अल्लाह पाक ने सूरज नू बनाया ते जड़ियां दिल विच अखां लगियां ने ओदी रोशनी अल्लाह पाक ने मुहम्मद रसूलुल्लाह नू बनाया है इंज समझ लो कि सूरज ने ऐ सारी दुनिया चमकाई है ते कमली वाले ने क़यामत तक आने वाले मोमना दे दिल चमका छड़े माशाअल्लाह फ़ख्र सादात नारे तकबीर हज़रत मौलाना सैयद सत्यान शाह साहब नकवी हज़रत मौलाना कारी बिनियामीन आबद साहब अज़मत मुस्तफ़ा जिंदाबाद शान मुस्तफ़ा हज़रत मौलाना सैयद सत्यान शाह साहब नकवी जिंदाबाद फ़ख्र सादात फ़ख्र अहले हदीस हज़रतुल अल्लाम जनाब इज़्ज़त माब सैयद सत्यान शाह साहब नकवी हाफिज़हुल्लाह तआला मतान अल्लाह बेतूल हयाती दामत बरकातुल आलिया तशरीफ़ ले आए दुआ करो अल्लाह पाक शाह साहब की ज़िंदगी अंदर इलम अंदर उम्र अंदर इज़्ज़त अंदर अल्लाह बरकत फरमाए और अल्लाह पाक इन्हां दा साया पूरी जमात उत्ते ता देर कायम फरमाए अल्लाह अल्लाह तवज्जो है ना माशाअल्लाह मैं जड़ी गल कर रहा समझ आ रही ना माशाअल्लाह तवज्जो अल्लाह अल्लाह तवज्जो करना मैं की आखिया है सूरज ने ज़मीन चमकाई है ते कमली वाले ने क़यामत तक आने वाले मोमना दे दिल चमकाए ने को सुबहान अल्लाह सियालकोट ही बैठे हाँ ते सियालकोट दा ही बंदा याद आ गया अल्लाह अल्लाह हज़रत अल्लामा इकबाल फरमाते ने हुजूर आए तो सिर्रे आफरीनश पा गई दुनिया माशाअल्लाह हज़रत मौलाना हाफिज़ उमर फारूक शाकिर साहब अल्लाह पाक इन्होंने भी सेहत वाली ज़िंदगी अता फरमाए अल्लाह पाक दिन दुगनी रात चुगनी तरक्की अता फरमाए तशरीफ़ ले आए दुआ करो अल्लाह पाक इन्हों की भी ज़िंदगी अंदर बरकत फरमाए उलमाए कराम माशाअल्लाह कसीर तादाद अंदर तशरीफ़ ले आए ने एदा मतलब है भी मैं हुण हैंड ब्रेक खिंच भी देवां ते कोई रौला नहीं ते पर कोई नहीं मैं हैंड ब्रेक खिंचदा भी 50 मिनट लावांगा इंशाअल्लाह है अल्लाह अल्लाह तवज्जो करना दराओ हज़रत अल्लामा इकबाल की कहते हैं हुजूर आए तो सिर्रे
आफरीनश पा गई दुनिया, अंधेरों से निकल कर रोशनी में आ गई दुनिया। बुझे चेहरों का जंग उतरा, सुते चेहरों पे नूर आया। हुजूर आए तो इंसानों को जीने का शऊर आया। अल्लाह अल्लाह तवज्जो करना दरा, हज़रात दी वकार गौर करते जाना दरा। तुसी कहोगे बंदा पंजाबी है, तकरीर पंजाबी च करदा पिया है, शेर उर्दू दे सुनाई आउंदा है, टेंशन ना लवो, मैनू पंजाबी दे भी आउंदे ने, तुसी सुनन वाले बनो, मैं सुनान वाला बनाओ। ओ सारे जग विच होई रोशनाई ते मक्के विच चन्न चढ़िया। अल्लाह जिंदाबाद, अल्लाह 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 अल्लाह। मैं समझ गया, मैं समझ गया, मैं समझ गया, समझ गया। अल्लाह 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 सारे समझ गया, पर समझदे समझदे मैं 50 मिनट लावांगा इंशाअल्लाह। अल्लाह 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 सारे जग विच होई, सारे जग विच होई रोशनाई ते मक्के विच चन्न चढ़िया। बस किसी और ने भी समझाना तो समझा लो। और सारे जग विच होई रोशनाई ते मक्के विच चन्न चढ़िया। मक्के विच हुल्ले खुशबूआं दे हुल गए, मक्के विच हुल्ले खुशबूआं दे हुल गए। अल्लाह दियां रहमतां दे दरवाजे खुल गए। ओ कह दो सुभान अल्लाह। ओ मक्के विच हुल्ले खुशबूआं दे हुल गए। सियाल कोटिए सुभान अल्लाह कहना भुल गए हैं। अल्लाह अल्लाह अल्लाह। ओ मक्के विच हुल्ले खुशबूआं दे हुल गए। अल्लाह दियां रहमतां दे दरवाजे खुल गए। है जे रहमत, है जे रहमत रिम जिम लाई ते मक्के विच चन्न चढ़िया। अल्लाह अल्लाह तवज्जो करना दराओ। फरमाया अल्लाह कद मन अल्लाहू। इत्थों तक गल हो गई है, हुण जरा गल अगे चली आइए। फरमाया अलल मुमिनीना, अल्लाह पाक ने सान फरमाया किन्ना दे उत्ते? मोमना दे उत्ते। हज़रात दी वकार अल्लाह पाक दा इनाम मोमना वास्ते, अल्लाह पाक दा एहसान मोमना वास्ते, अल्लाह पाक दी रहमत मोमना वास्ते, अल्लाह पाक दी जन्नत मोमना वास्ते। हैरान नहीं जोंदे इस गल तो, हर शै मोमना नूं लभदी पई है। जदों हर शै मोमना नूं लभणी है, फिर आपां नूं चाहीदा आपां मोमन लभ लईए, ताकि आपां भी छेती छेती मोमन बन के हर शै लभ लईए। आओ फिर पहले मोमन लभीए। मोमन लभण वास्ते ईमान लभना पैगा, ईमान लभण वास्ते इमाम दा माना लभना पैगा। आओ पहले इमाम दा माना ते मफहूम लभीए। इमाम दा माना की है? इमाम दा माना ते जनाब मफहूम यकीन यकीन है। मैं तुहानू मिसाल दे के माना समझा रहा हूँ। मैं तकरीर करदा पिया, मैं तुहाडे अल वेख रहा, तुसी मेरे वल वेख रहे हो। मैं आखा बाहर बड़ी तेज बारिश लत पई है, इत्थों तुहाडे च एक बंदा उठदा है, बाहर चला जांदा है और जाके इंज करके फिजा अंदर हाथ करदा है, उहदे हाथ उत्ते बारिश दे कतरात गिरदे ने। वापस आंदा है, आके कहंदा मौलाना मैनू वाकई यकीन हो गया है, बाहर बड़ी तेज बारिश हुंदी पई है, इनू यकीन नहीं कहिंदे, इनू ईमान नहीं कहिंदे। फिर यकीन ते ईमान किनू कहंदे ने? मैं तकरीर करदा पिया, मैं तुहाडे अल वेखदा पिया, तुसी मेरे वल वेखदे पे हो, हालांकि झूठ है। मैं
میں تواڈے ول ویکھ رہا تسی پلیٹاں ول ویکھ رہے ہو اللہ اللہ توجہ کرنا ذرا اس واسطے ادو تک میں ایتھے پانی چ مدھانی پائی رکھنی ہے جدوں تک تسی میرے ول نہیں ویکھنا میں تواڈے ول ویکھ رہا تسی اس بندے ول ویکھ رہے ہو میں تواڈے ول ویکھ رہا ہن تسی میرے ول ویکھ رہے ہن ٹھیک ہے اللہ اللہ میں تواڈے ول ویکھ رہا تسی پھر اس پلیٹ ول ویکھنا ہے پہلے ہی ویکھ لو تاکہ بعد اندر کرولا نہ بنے ویکھو ویکھ لیا چلو ہن ادھر منہ کر لو میں تواڈے ول ویکھ رہا تسی بھی میرے ول ویکھو اور میں تواڈے ول ویکھ رہا تسی میرے ول ویکھ رہے ہو میں آکھاں باہر بڑی تیز بارش لت پئی ہے ایتھوں تواڈے تو کوئی بندہ باہر جاندا ہے جت دے باہر جے قطرات گردے نے واپس آ کے کہندا ہے مینوں یقین آ گیا ہے اینوں یقین نہیں کہندے پھر یقین کینوں کہندے نے میں آکھاں باہر بڑی تیز بارش ہو رہی ہے تواڈے چوں کوئی بندہ باہر جاوے بھی کوئی نہ پیچھا مڑ کے ویکھے بھی کوئی نہ ہر بندہ ایتھے بیٹھیاں کہہ دے وے مولانا تسی کہہ دیتا سانو یقین آ گیا اینو ایمان کہندے نے جنت میں بھی نہیں ویکھی جنت تسی بھی نہیں ویکھی پر جنت ہے کہ کوئی نہ جنت ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا جہنم میں بھی نہیں دیکھی جہنم تسی بھی نہیں دیکھی جہنم ہے کہ کوئی نہ جہنم ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا فرشتے میں بھی نہیں دیکھے فرشتے اصلی شکل اندر تسی بھی نہیں دیکھے لیکن فرشتے ہے کہ کوئی نہ فرشتے ہے کیوں نبی پاک نے کہہ دیتا سانو یقین آ گیا ایمان دا نام ہے کملی والے دی زبان چو گل نکلاوے گل حق کے سونا جڑا زبان چو کہہ دے وے لا شک کے کملی والا جو ارشاد فرما دے وے او بر حق کے زمانہ غلط ہو سکتا ہے قانون غلط ہو سکتا ہے دستور غلط ہو سکتا ہے آسمان دڑام کر کے زمین تے گر سکتا ہے زمین اندر دراڑاں پہ سکتیاں نے سمندر اندر اگاں لگ سکتیاں نے سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے اور روز قیامت قائم ہو سکتا ہے پر میرے پیغمبر دی زبان چو نکلیا کوئی ایک جملہ بھی غلط نہیں ہو سکتا عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ زمانہ غلط ہو سکتا ہے کملی والے دی زبان چو نکلیا جملہ غلط ہو سکتا اینو ایمان کہندے نے اینو کی کہندے نے ایمان سونا جو کہہ دے حق ہے کہ رڑا مک گیا اللہ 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 میرے مدنی دے میٹھے میٹھے بول ہیں میں سنا رہے ہوں تنوں میں اصل بندہ سنا رہے ہیں اللہ قاری الیاس صاحب نے برکت عطا فرمائے اللہ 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 سنا کے تو چلے گئے نے ہیں اور میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بول دیندے کنا وچ رس نو ہے گول دیندے کنا وچ رس نو ہے گول سونا جدوں بولے قرآن بن جاندا ہے ایمان سونا جدوں بولے قرآن بن جاندا ہے جگ لئی دلیل برہان بن جاندا ہے او جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول او میرے مدنی دے میٹھے میٹھے بولے اللہ اللہ توجہ کرنا درا فرمایا اللہ قد من اللہ علی المؤمنین اللہ پاک نے شان فرمایا مومنہ دے ہوتے مومن کنو کہندے نے جڑا ایمان لے کے آئے ایمان کنو کہندے نے جڑا بیم دیکھیاں نبی پاک دی ہر گل اتے یقین کر لے ہر گل نو تسلیم کر لے ایمان نہیں ہوندا کہ پہلے رفع الیدین دی حدیث نو اکھاں نال ویکھ لینا پھر جناب زبان نال پڑھ لینا پھر حدیث نو چوک کے اپنے مفتی دے بوئے تے لے جانا اگر مفتی صاحب کہن گے تے مننا گا نہیں کہن گے تے نہیں مننا گا اور جناب پیر نال پیر ملام دی حدیث نو پہلے پڑھ لینا پھر جناب اکھاں نال تک لینا پھر جناب چوک کے لے کے اپنی مسجد دے مولوی کول چلے جانا مولوی جی دسو مننا کہ نہ مننا ایمان اینو نہیں کیا جاندا حضرات عزیز وقار آمین بالجہر دے دلائل پہلے سن لینا
پھر پڑھ لینا اور پڑھن تو بعد پھر جناب اپنی جماعتیاں کو پوچھ دے پھرنا دسو میں مننا کہ نہ مننا حضرات عزیز وقار حدیث نو منیا امام دے کہن تے منیا پھر حدیث نو نہیں منیا پھر تے امام نو منیا حدیث نو منیا اپنی مسجد دے مفتی دے کہن تو بعد منیا پھر حدیث نو کدو منیا پھر تے مسجد دے مفتی نو منیا حدیث نو منیا لیکن اپنی عقل دا گھوڑا دوڑام تو بعد منیا پھر حدیث نو کدو منیا پھر تے عقل نو منیا حدیث نو منیا پر سائنسداناں تے بوئے تے جا کے پھر منیا پھر حدیث نو کدو منیا پھر تے سائنس نو منیا ایمان دا نام نہیں یقین دا نام نہیں ایمان نو کہندے نے کملی والا دبام چو گل کر دے وے مفتی دی کی مجالے شیخ دی کی مجالے علامہ دی کی مجالے امام دی کی مجالے پنڈ تے مولوی دی کی مجالے جتھے کملی والا ہے اتھے مفتی کوئی نہیں مفتی سارے تھلے رہبر سارے تھلے پیر سارے تھلے اور لیڈر سارے تھلے گدی نشین سارے تھلے اور مفتی سارے تھلے شیخ الحدیث سارے تھلے امام سارے تھلے جج سارے تھلے وکیل سارے تھلے صدر سارے تھلے اور لوگوں وزیر سارے تھلے ستے زمینہ تھلے ستے اسمان تھلے ستے زمینہ دیا مخلوقاں تھلے ستے اسمانہ دیا مخلوقاں تھلے رب تو بعد اگر سب تو کوئی اچھا کھڑا ہے تو آمینہ عبدہ درے یتیم کھڑا ہے اللہ عظمت مصطفیٰ شان مصطفیٰ علماء اہل حدیث مسلک اہل حدیث حضرت صحابہ حضرت مولانا قاری بنیامین عابد صاحب سارے تھلے بولو سارے وہ جڑے تھلے بیٹھی ہو تے بولو یار سارے تھلے لاکھ دنیا وچ سونے ہو سن پر سابے او دے تو تھلے سبحان اللہ لاکھ دنیا وچ سونے ہو سن پر سابے او دے تو تھلے نبیاں وچوں اون دی لوکو نبیاں وچوں اون دی لوکو ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد اور توجہ کرنا کھول کے قرآن بیخ شان میرے پیر دا اینج نہیں ایک اور انداز کھول کے قرآن بیخ شان وہابیاں دے پیر دا لوگ کی جانو کہندے نا وہابیو تو اڈا پیر ہی کوئی نہیں کہندے نا او وہابیو تو اڈا پیر ہی کوئی نہیں او تانو کنے آکھیا ساڈا پیر کوئی نہیں اے تذکرہ کندہ ہمدہ پیا اے مجلس کے دے ذکر دی چھڑی پئیے اے کانفرنس کیس گل دی ہندی پئیے اے تذکرہ کمدہ ہے اے تذکرہ آمینہ دے در یتیم دا ہے اے تذکرہ عبداللہ دے لخت جگر دا ہے اے تذکرہ فاطمہ دے بابا دا ہے اے تذکرہ ابو بکر دے آقا دائے اے تذکرہ علی المرتضی دے ویر دائے اے تذکرہ وہابیاں دے پیر دا ہے اللہ اللہ میں قربان جاواں کھول کے قرآن ویخ شان میرے پیر دا نبیاں دی لڑی وچوں موتی جے اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دے جے دیاں گلاں اسیاں کر دے او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہ اللہ توجہ کرنا دراؤ میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادلن والا اللہ دا قرآن سنیے فرمایا اللہ قد من اللہ علی المؤمنین ایتھو تک گل ہو گئی ہے
ہن گل اگے توریے اللہ فرماتے ہیں البتہ تحقیق ہم نے احسان کیا کن پر علی المؤمنین مومنوں پر احسان کیا اگے کیا ہے اذ بعث فیہم رسولا من انفسہم احسان یہ کیا کہ جب ہم نے رسول بھیج دیا انہی میں سے بھیج دیا اللہ میں قربان جاواں اللہ سنیا جڑے رسول آئے نے وہ کنہ بچوں آئے نے فرمایا انہ دے بچوں آئے نے سیال کوٹی حضرات توجہ کر لائے میں مکان فرب دے عنوانو نال ملا کے حضرت شاہ صاحب دی موجودگی دے اندر تاڑے ساریاں دی گواہی پا کے گل اپنا منہج دسنا چاہنا سنو میرا منہج نوٹ کر لاؤ اللہ دے نبی بشر نے بولو نبی پاک اچھی سارے بولو نبی پاک اور تو اڈی آواز گونجے کیک کھا کے بھی نہیں جے بول دے اچھی بولو نبی پاک بشر نے میرے نبی بشر نے پر سید البشر نے میرے نبی بشر نے پر اچھی بولو میرے نبی بشر نے پر سید البشر نے کل کو سیال کوڑ دا بندہ ہے نا کہندہ پھرے لہو جی نبی پاک ہوں اپنے ورگئی کہہ گیا ماد اللہ گوڑی مارو اس بندے نو جڑا نبی پاک دا مقام انج سمجھے جی میں میرا تو اڈا مقام ہے ماد اللہ حضرات تیزی وکار اس زبانو تے کیڑے پہ جانے چاہی دینے جڑی زبانے آکھے اللہ دے پیغمبر دا مرتبہ تنجیے جی میں وڈے پراب دا مرتبہ ماد اللہ نانا حضرات تیزی وکار میرے پیغمبر دی عظمت بڑی آلہ میرے پیغمبر دا مقام بڑا آلہ میرے پیغمبر دی شان آلہ اور میں محبت نال پیار نل کیا کرنا اور انجی کہاں اللہ حضرت مولانا مفتی کو فیض اللہ شاکر صاحب بھی تشریف لے کے آئے پہلے آئے سن پھر چلے گئے سن کھانا کھان گئے ہونگے یا چاہ پین گئے ہونگے یا کوئی اور کم ہوئے گا کوئی نہ کوئی کم ہو ہی جاندہ ہے کوئی گال نہیں اور ماشاءاللہ تشریف لے کے آ گئے نے دعا کرو اللہ پاک مفتی صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرمائے اچھی آمین کہہ دو اللہ توجہ کرنا حضرات تیزی وکار غور کر دے جانا میں جنہ باپتان دا ذکر پیا کرنا حضرات تیزی وکار ایمانہ کل کو بندہ نہ سمجھدا پھرے تے بنا دا پھرے تے کہندہ پھرے میں آجی گل مکا کے جاندہ پیاواں میرے نبی بشر نے پر سید البشر نے میرے نبی دا شان اچھا میرے پیغمبر دا مقام اللہ میرے پیغمبر دی عظمت اللہ میرے نبی دی رفت اللہ میرے پیغمبر دا آنا اللہ میرے پیغمبر دا جانا اللہ میرے پیغمبر دا مسکرانا اللہ میرے پیغمبر دی فجر اللہ میرے پیغمبر دی ظہر اللہ میرے پیغمبر دی عصر اللہ میرے پیغمبر دی مغرب اللہ میرے پیغمبر دی عشاء اللہ میرے پیغمبر دی تہجد اللہ میرے پیغمبر دے نوافل اللہ میرے پیغمبر دے فرائض اللہ میرے پیغمبر دا قیام اللہ میرے پیغمبر دا قعود اللہ میرے پیغمبر دا تشہد اللہ میرے پیغمبر دی تلاوت آلہ میرے پیغمبر دی ترتیل آلہ میرے پیغمبر دی تقریر آلہ میرے پیغمبر دی گفتگو آلہ میرے پیغمبر دا خطاب آلہ میرے پیغمبر دا تکلم آلہ میرے پیغمبر دا تبسم آلہ میرے پیغمبر دی عظمت آلہ میرے پیغمبر دے قول آلہ میرے پیغمبر دے فعل آلہ میرے پیغمبر دے اقوال آلہ میرے پیغمبر دے افعال آلہ میرے پیغمبر دی تہجد آلہ میرے پیغمبر دی کملی آلہ میرے نبی دیاں زلفاں اللہ میرے پیغمبر دا متھا مبارک اللہ میرے پیغمبر دے ہونٹ مبارک اللہ میرے پیغمبر دے خدین مبارک اللہ میرے پیغمبر دے شفتین مبارک اللہ میرے پیغمبر دے منکبین مبارک اللہ میرے پیغمبر دے یدین اللہ میرے پیغمبر دے قدمین اللہ میرے پیغمبر دے نالین اللہ میرے پیغمبر دی عظمت اللہ میرے پیغمبر دا مقام اللہ میرے پیغمبر دا بدر اللہ میرے پیغمبر دا حد اللہ میرے پیغمبر دا خندق اللہ میرے پیغمبر دا تبوک اللہ میرے پیغمبر دی صلح حدیبیہ اللہ میرے پیغمبر دا فتح مکہ اللہ میرے پیغمبر سلام دی مکی زندگی اللہ میرے پیغمبر دی مدنی زندگی اللہ میرے پیغمبر دا سفر اللہ میرے پیغمبر دا حضر اللہ میرے پیغمبر دے دن اللہ میرے پیغمبر دے رات اللہ میرے پیغمبر دے لیل اللہ میرے پیغمبر دے نہار اللہ میرے پیغمبر دا حج اللہ میرے پیغمبر دا عمرہ اللہ میرے پیغمبر دی تلوار اللہ میرے پیغمبر دی دستار
رفتار آلہ، میرے پیغمبر دی گفتار آلہ، میرے پیغمبر دا کردار آلہ، میرے پیغمبر دا بولنا آلہ، میرے پیغمبر تے وحیدان آلہ، میرے پیغمبر دیاں بیویاں آلہ، میرے پیغمبر دے بیٹے آلہ، میرے پیغمبر دیاں بیٹیاں آلہ، میرے پیغمبر دے اصحاب آلہ، میرے پیغمبر دا رتبہ آلہ، میرے پیغمبر دا مرتبہ آلہ، میرے پیغمبر تے وحیدان آلہ، میرے پیغمبر دا جہاد کرنا آلہ، میرے پیغمبر دا قتال کرنا آلہ۔ او کائنات دے لوگو میرے نبی دا مکہ بھی آلہ، میرے نبی دا مدینہ بھی آلہ ہے۔ اللہ اللہ، وہ یہ نہ کہ اے نبی پاک نو اپنے ورگا کہہ گیا، معاذ اللہ، میرے نبی دا تے شان ہی اللہ پاک نے بڑا اچھا تے بڑا اللہ تے بڑا بلند بنایا ہے۔ اللہ اللہ، میں قربان جاما، میں محبت نال، میں پیار نال انج کیا کرنا وا، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں، اور جگتے باخاراں آئیاں رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا، ایڈیاں شاناں والا سونا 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 سونا، ایڈیاں شاناں والا آونا خون لال کوئی نہیں، اللہ دی قسمیں جگتے ملدی مثال کوئی نہیں۔ اللہ اللہ، توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے۔ فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم۔ ایتھو تک گل ہو گئی، انہاں گل اگے کرنی ہے، یتلو علیہم آیاتہ، میرے پیغمبر دی بے صدہ مقصد ہے اس آیت دے تناظر دے اندر پہلا کیے، یتلو علیہم آیاتہ، میرے پیغمبر نے اللہ دی پاک کتاب قرآن پاک دی تلاوت کی تھی، میرے پیغمبر نے قرآن پڑھ کے سنایا، میرے پیغمبر نے قرآن دینا لوگاں دے دلانو بدلیا، میرے پیغمبر نے قرآن دیاں تلاوتاں کی تیاں، یتلو علیہم آیاتہ، اللہ کی آیات کی تلاوت کرتے رہے میرے پیغمبر، کتاب اللہ پڑھتے رہے میرے پیغمبر، کتاب اللہ کی تعلیم دیتے رہے میرے پیغمبر، کتاب اللہ کے مطابق دنیا والوں کی تربیت کرتے رہے میرے پیغمبر۔ اللہ اللہ، میں قربان جاواں، اللہ سونیا جو میرے پیغمبر نے کتاب اللہ دی تلاوت کی تھی، اس تلاوت نال ہویا کیے، فرمایا وَيُزَكِّيهِمْ، ادھنال انہاں دا تزکیہ ہو گیا ہے، قرآن دے ذریعے تزکیہ ہو گیا ہے، لہذا بھی پتہ لگا جدو بھی تزکیہ ہوئے گا رب دے قرآن نال ہوئے گا، جدو بھی لوکاں دی عقائد نو پاک کیتا جائے گا قرآن دے ذریعے کیتا جائے گا، جدو بھی لوکاں دی اصلاح دا سامان کیتا جائے گا وہ قرآن دے ذریعے کیتا جائے گا، جدو بھی معاشرے دی اصلاح دا سامان کیتا جائے گا وہ رب دے قرآن دی برکت نال کیتا جائے گا۔ کیا وہ قرآن میں پڑھنا وا، کیا وہ قرآن تسی پڑھ دیو، کیا اس قرآن نال ساڈا پیار ہے جس قرآن نال تزکیہ ہونا ہے؟ آج تزکیہ میرا تیرا کیوں نہیں ہندا پیا؟ آج معاشرہ پاک کیوں نہیں ہندا پیا؟ اسے بات نہیں ہندا پیا کیونکہ قرآن پڑھیا نہیں جاندا، قرآن نال پیار نہیں کیتا جاندا، نوائے وقت پڑھدا ہے قرآن نہیں پڑھدا، جنگ پڑھدا ہے قرآن نہیں پڑھدا، ڈائجسٹ پڑھدا ہے قرآن نہیں پڑھدا، فیملی میگزین پڑھدا ہے قرآن نہیں پڑھدا، فیس بک کھولدا ہے رب دا قرآن نہیں کھول دا، ان باکس کھول دا ہے رب دا قرآن نہیں کھول دا، یوٹیوب کھول دا ہے رب دا قرآن نہیں کھول دا۔ ایک بک انگریز بنائیے تے دوجی بک دا نام قرآن ہے، ایک بک وچ دنیا رول گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے، ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ہے۔ او فیس بک سیال کوٹیا، فیس بک نہیں تھے
कम आउणा जिथे कम आउणा कुरान है जिथे कम आउणा कुरान है हदीस पाक अंदर आंदा है नेक बंदा साले बंदा मोमिन बंदा जदों कब्र विच चला जांदा है उहदे कोलों हिसाबो किताब हुंदा है पुछया जांदा मर रब्बू का वो कहंदा रब्बी अल्लाह मन नबीयू का वो कहंदा नबी मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मा दीनू का वो कहंदा दीनी अल इस्लाम जदों तिन्ना सवालों के जवाब दे चुका है फिर चौथा सवाल फरिश्ते और करते ने वो पुछदे ने दसना इन्हां सवालों के जवाब तेनू कित्थों लभे इन्हां सवालों के जवाब दा तेनू किवें पता लगा अगो बंदा कहंदा कराअतु किताब अल्लाह कराअतु किताब अल्लाह मैं अल्लाह दी किताब पढ़ी है मैनू उहदे विचों इन्हां तिन्नां सवालों के जवाब लभे ने और रियाजी रटण वालिया ओए मैथ दे रट्टे लाण वालिया ओए बायोलॉजी दे रट्टे लाण वालिया ओए इंग्लिश दे रट्टे लाण वालिया साल बाद आने वाले इम्तिहान वास्ते सिर खपाण वालिया वो इम्तिहान जिस इम्तिहान ते तेरी जन्नत ते दोज़ख दा फैसला होना है वो इम्तिहान जिस इम्तिहान ते तेरी शकावत ते तेरी नेकी दा फैसला होना है उस इम्तिहान दे अगर सवालों दे जवाब ने ते रब दी पाक किताब कुरान पाक अंदर ने अज जिस बंदे ने कुरान पाक पढ़िया है मैं उन्होंने मुबारक देना बड़ी चंगी गल है ते जिस बंदे ने अज कुरान पाक होण तक नहीं पढ़िया अगर उन्होंने रात ही सुतियां सुतियां मौत आ गई तो उन्होंने ये सोचना चाहिए वो जिस किताब विच कबर विच होने वाले सवालों के जवाब लिखे ने वो तो मैं अज पढ़ी कोई नहीं वो किताब तो मैं अज खोली कोई नहीं तो मैं सवालों के जवाब किवें दियांगा इस वास्ते आज के बाद अपने ऊपर कुरान करीम को लाज़िम कर लो चाहे एक आयत पढ़ो तर्जमे के साथ पढ़ो अच्छी आवाज़ के साथ पढ़ो मुकम्मल लहन के साथ पढ़ो एक कुरान पाक की आयत पढ़ो असी कादे मुसलमान हाँ जैसी रब दी किताब दी कैद भी 24 घंटियां च पढ़ नहीं सकते अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा आओ हजरात तेजी वकार कुरान वाल आ मन ले कुरान दा कहना जे तू जन्नत विच घर लेना वो छाड़ी रस्म रवाज तमामी कर नबी दी कबूल गुलामी तैनू हूरा भी देन सलामी भले सुन्नत वाला गहना हाँ मन ले कुरान दा कहना वो जे तू जन्नत विच घर लेना अल्लाह दा कुरान मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते नाज़िल होने वाला फरमाया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअस फ़ीहिम रसूलन मिन अनफ़ुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम अगे की आख्या व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा और मैं साडा महबूब पैगंबर इन्हां नूं तालीम भी देंदा है हिकमत भी सिखांदा है इल्म किनू कहंदे ने ते हिकमत किनू कहंदे ने हज़रात दी वकार कालिम कामिल आलिम बंदा तब बनता है जब उसके पास हिकमत भी हो हिकमत किनू कहंदे ने ते इल्म किनू कहंदे ने इल्म इनू कहंदे ने गल केड़ी करनी है इनू इल्म कहा जांदा है ते केड़े वेले करनी है इनू हिकमत कहा जांदा है गल करम दा बंदे नू वल ठंग होवे कुरान हदीस दी जनाब दे कोल इल्म होवे ये इल्म है लेकिन उन सुनाना किथे केड़े मौके ते दसना है हिकमत दा नाम है अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा आओ हजरात दी वकार इल्म भी हासिल करना है हिकमत दे नाल इल्म भी अपनी झोली दे अंदर डालना है हिकमत दे नाल इल्म भी अगे पहुँचाना है हिकमत दे नाल दनाई दे नाल समझदारी दे नाल अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा और तालीम रब के कुरान का नाम है तालीम मेरे पैगंबर के फरमान का नाम है मैं मानता हूँ
بیالوجی بھی علم ہے، میں مانتا ہوں میتھ بھی علم ہے، یہ سارے علم ہیں، لیکن یہ فن کے علم ہے۔ قرآن و حدیث اصل وہ وحی کا علم ہے جس کے ذریعے ہماری کامیابی ہوگی۔ آؤ اس علم کو پڑھنے کی کوشش کرو، اس علم کے قریب آؤ۔ یہ علم میرے اور آپ کے لیے ضروری ہے، اور یہ کتنے بڑے افسوس کی بات ہے، ایک بندہ سکول کے اعتبار سے اتنا پڑھتا چلا جائے اور دوسری طرف اسے غسل جنابت کا طریقہ تک نہ آتا ہو، ایک طرف اس کے پاس ڈگریوں کا ڈھیر لگا ہوا ہو اور دوسری طرف اسے سورہ اخلاص کا ترجمہ تک نہ آتا ہو۔ یہ کیا علم کا معیار ہے؟ علم کے معیار کی بلندی قرآن و سنت ہے۔ آؤ رب دا قرآن پڑھو، نبی پاک دا فرمان پڑھو۔ جنہیں قرآن دا علم حاصل نہیں کیتا، جنہیں کملی والے دے فرمان دا علم حاصل نہیں کیتا، انہیں پھر دنیا تے کیتا کیے، انہیں دنیا تے پھر حاصل کی کیتا ہے۔ آؤ رب دے قرآن دے علم وال فرمایا وَيُعَلِّمُكُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، اینڈ تے کیا ہے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ فرمایا جدو محبوب آئے نہیں سن، جدو حکمت انہاں دے وچ آئی نہیں سی، جدو علم انہاں وچ آئے نہیں سی، جدو کتاب دیاں آیتاں نہیں سن، وہ تو ضلالت تو گمراہی وچ ڈبے ہوئے سن۔ ایدا معنی ہے نکلیا اگر اسی بھی انہاں چیزاں تے عمل نہیں کر دے، کتاب اللہ تے عمل کوئی نہیں، اللہ دی آیات تے عمل کوئی نہیں، اللہ دے قرآن دا علم ساڈے کول کوئی نہیں، حکمت و حدیث ساڈے کول کوئی نہیں، اگر انہاں تے ساڈا علم نہیں، اسی بے شک جننے مرضی اتاں چلے جائیے، اسی ضلالت دے اندر، اسی گمراہی دے اندر، اسی تاریکی دے اندر، اسی اندھیریاں دے اندر، اندھیرے چو بندہ نکلے گا جڑا کتاب اللہ دا علم حاصل کرے گا، جڑا رب دے قرآن دا تے نبی پاک دے فرمان دا علم حاصل کرے گا۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازلن والا اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخر دعوانا